السلام علیکم، تہاڈا ویر شفقت باری، میں صدقے میں واری۔ عزیزانِ من، ساڈے کول اج ڈیرہ سجناں دے تے آئے ہوئے پروہن چار پنجابی دے نال بڑا پیار کردے نیں جی۔ میاں اللہ دتہ صاحب، بابا اکبر پردیسی، رائے عاصم تے جناب ایہناں دے نال آئے ہوئے سارے دوست پنجابی دی بڑی پیاری گل کردے نیں تے پنجابی دے وچ ایہہ شعر پڑھدے نیں تے مشاعرے دے حوالے نال اج میرے کول ایتھے حاضر ہوئے نیں۔ ایہناں دا بڑا پیار ہے جی تے ایہناں دی بڑی مہربانی ہے، میرے کول آئے نیں۔ تے آؤ اج ایہناں کول سننے آں سانوں ایہہ کی سناندے نیں۔ سناؤ جی سانوں کوئی۔ السلام علیکم جی میرے عزیزو دوستو، کہ پڑھ بسم اللہ آغاز کراں تے اللہ پاک دا سوہنا ناں ہے، جیں کن فیکون بنا چھوڑی تے مڑ بھیجی پاک کلام ہے۔ جیں 18,000 جون بنائی تے جیندا ذکر ہوندا صبح شام ہے، جیندے حکم تے سورج مڑ جاندا ہے، اوندی ذات نوں فرد سلام ہے۔ سبحان اللہ۔ الف ہا مٹی دیا پتلیا ہے، تینوں دیواں میں اپنی پہچان مٹی۔ معرفت دا پے گالا موتی نال، عشق دے چھاننی چھان مٹی۔ اج مٹی تے مٹی نہیں پین دیندا، او بلکہ اڈے گی قبرستان مٹی۔ دائم مٹی دا کل جہان سارا، آخر ہونا ہے سب جہان مٹی۔ حضرت بابا بلھے شاہ لکھدے نیں، آپ سرکار، عشق اوچ تے نیچ نوں ویکھدا نہیں، مذہباں ذاتاں دے فرق مٹا دیندا۔ عشق اوچ تے نیچ نوں ویکھدا نہیں، مذہباں ذاتاں دے فرق مٹا دیندا۔ آ جاوے جے اپنی آئی اتے، گھنگرو سیداں دے پیراں دے وچ پوا دیندا۔ نہ ایہہ پیر ویکھے، نہ مرید ویکھے، عشق الٹے کم کروا دیندا۔ لوکی پیراں دے ہتھ نہیں چمدے، عشق کتیاں دے پیر نپا دیندا۔ محبوب ملدے نہیں مل اٹیاں دے۔ حضرت یوسف سوہنے دا بیان، کدوں شہر مصر دے وچ گئے نیں آپ سرکار، تشریف اوتھے لے گئے نیں، پہنچے نیں۔ اک مائی اوہدے کول آئی، تاجر لوک بڑے ہن، امیر لوک شہر مصر دے۔ مائی دی دل دی خواہش ایہہ ہائی بھئی میں وی روز محشر دے خریداراں دی صف دے وچ شامل ہو جاواں، شاید میری بخشش ہو جاوے۔ محبوب ملدے نہیں مل اٹیاں دے، عشق اٹیاں مل لوا دیندا۔ اللہ عشق نوں ایہہ توفیق بخشیا، نیزے اتے قرآن سنا دیندا۔ ایتھے شاہ عنایت جے آکھے ارائیں اگے، جے بلھا نہ نچاواں تے میں عشق ہی نہیں۔ بیٹھا ہووے جے شاہ عنایت اگے، بلھا پا کے ہار شنگار نچے، کیوں نہ پتھر وی پگھل کے ہون پانی، جدوں سامنے یار دے یار نچے۔ جڑے تار نال تار تے ناچ ہوندا، اوہ ناچ کی ہے جو بے تار نچے۔ بلھا ہک دے اگے نچیا سی، بلھے اگے کئی ہزار نچے۔ ماشاءاللہ، ماشاءاللہ، ماشاءاللہ۔ میں ایتھے رحمتاں پنج تن پاک دیاں، مینوں پاک سادات دے رنگ ہن۔ واہ سم واہ۔ میں ایتھے رحمتاں پنج تن پاک دیاں، مینوں پاک سادات دے رنگ ہن۔ حسنین دا صدقہ سب کجھ ہے، خوشحالیاں دے جیہڑے ڈنگ ہن۔ میرا دعویٰ ہے منکر حیدر دے، اس جہان تے ہوونے تنگ ہن۔ لتھے کدی نہیں کرم نے پاکاں دے، میرے عاصم سلامت لنگ ہن۔ واہ، واہ، واہ۔ جدوں میت ونجے شہر خموشاں تے اوہدیاں روحاں نوں ملدے سارے۔ ست بسم اللہ نالے جی آیاں نوں، فرما مہمان پیارے۔ من ربک، تیرا رب کیہڑا، آہندا چائے ظلم دے بھارے۔ محسن دی رب مدد کری، توں تاں آپ تاں بخشن ہار ایں۔ نہ مینوں فخر عبادت تے، نہ میں کوئی یار بہلول ہاں۔ نہ مینوں فخر عبادت تے، نہ میں کوئی یار بہلول ہاں۔ تیرے حسن دا یار وپاری نہیں، تیرے پیار دا گاہک انمول ہاں۔ واہ واہ۔ میرا چن توں سوہنا دلبر جانی، تے توں رسیا تے میں گیا ڈول ہاں۔ جیہڑا در تیرے توں رہیا قاصر، میں حافظ اوہ کشکول ہاں۔ کی گھٹدا سی تیرا شہزادیا وے، جے اج میں تے کرم کما چھڈدو۔ کی گھٹدا سی تیرا شہزادیا وے، جے اج میں تے کرم کما چھڈدو۔ جاندی واری پیر دی مار ٹھوکر، ستی پئی نوں مینوں جگا چھڈدو۔ ملکہ بنن دا نہیں سی شوق مینوں، تے جھاڑو کساں دے وچ بٹھا چھڈدو۔ خانہ پہنچ کے کیچ مکران دے وچ، تے ٹکر کتیاں دے وانگوں پا چھڈدو۔ کیچیاں نال نہ لاوو جھیڑے، نی میں نوکر او سردار ہن۔ ازل توں کیچی میرے واقف ہن نی تے میری زندگی دے مختیار ہن۔ چاہے ٹورن میکوں ریت گرم تے، تے چاہے دھپ دے سیک تے ساڑن۔ اے عدالت کیچ دے خاناں دی، چاہے ڈوبن تے چاہے تارن۔ چار چیزاں جی آپس دے وچ جھگڑ پئیاں نیں۔ اوہناں دا مناظرہ ہو گیا اے۔ کیہڑیاں کیہڑیاں؟ عقل تے شکل تے دولت تے چوتھی اپنے مالک خالق دی تقدیر۔ عقل آہندی میں تیتھوں چنگی، میں وچ کچہریاں لڑدی۔ شکل آہندی اے پراں ہو نہیں بھیݨاں، میری لوکی تعریف اے کردی۔ دولت آہندی اے تسیں دوویں نل بٹا نل جے، میرا لوکی اے پانی بھردی۔ چوتھی مالک خالق دی تقدیر آ گئی، آہندی تسیں تنے ای نل بٹا نل جے، جو چاہسو میں کردی۔ اک دن عقل نے آکھیا شکل تائیں، دتی رب نے ایہہ توفیق مینوں، نبض ویکھ مریض دی مرض دساں، دتا رب درجہ ایتھوں تیک مینوں۔ واہ جی واہ۔ کہیا شکل نے عقل نوں، ویکھ بھیݨاں، زہر بول کے کراں نشانیاں میں، جو کوئی جمیا کل مشتاق میرا، پیواں خون تے لواں قربانیاں۔ اس تخت ہزارے دے چودھری توں الارا دے کے مہیں چروانی آں میں، بھگل ٹور کے بلخ بلخار وچوں بیرے بھن کے اس تے کھانی آں میں، پنوں کیچ مکران وچوں او عشق نے کڈھ دتا۔ سسی تھلاں وچ مار مکانی آں میں، لیلیٰ کول مجنوں نوں میں ویکھیا سی۔ آخر دب سریر اگانی آں میں، جان مال پئے کرن قربان میتھوں، جدوں آپدا آپ وکھانی آں۔ واہ، واہ، واہ۔ نازک پیر ملوک سسی دے تے جیہڑے مہندی نال سنگارن۔ نازک پیر ملوک سسی دے تے جیہڑے مہندی نال سنگارے، سورج بھج بھج بدلی وڑدا، او تے ڈردا لشک نہ مارے۔ مارو ریت تھلاں دی ماہی، جیویں جوں بنے بٹھیارے، تے قاسم ویکھ ذکین سسی دا، جیہڑی قولو مول نہ ہارے۔ ہاں، ہاں، ہاں۔ ڈر لگدا اے رب ناراض نہ ہووے۔ تینوں اپنے وانگ روائی آں، میں وی تیرے وانگوں خوش رہندا، نہ عاصم امن ونجائی آں۔ میں وی تیرے وانگوں خوش رہندا، نہ عاصم امن ونجائی آں۔ تیرا ادب جو میتھے لازم اے، تیرا ادب جو میتھے لازم اے، نہیں تے ایہو جیہا قدم اٹھائی آں، اس دل وچ توں آباد نہ ہوندے نوں کڈھ کے باہر وگائی آں۔ واہ۔ زندہ باد عاصم، زندہ باد۔ اسیں لگی ہوئی سنگت نوں توڑ نبھاؤ اے تے اگوں سجناں مکھ پرتال اے۔ واہ۔ اسیں لگی ہوئی سنگت نوں توڑ نبھاؤ اے تے اگوں سجناں مکھ پرتال اے۔ چھڈ چھوڑ کے ساڈیاں سنگتاں نوں اوہناں نویں کئی سجن بنا لئے۔ واہ واہ۔ اسیں چپ کر گئے کسے گل پاروں، اوتھے غیراں قدم جما لئے کہ اس سنگت نوں محسن دفع کرنا اے جیہڑے پیر زمین توں چا لئے۔ ہوون بخت تے بیلی بیلی ہوندے نیں، دشمن تاں ہوندا ای کوئی نہیں۔ اس ویلے جوٹھیاں بھانڈیاں وچ او کھا لیندے نیں، دھوندا ای کوئی نہیں۔ متھے لگسن تے ہس ہس کے لگسن، اوئے اودوں قسم اے روندا ای کوئی نہیں۔ تے جدوں بخت حیات کے چھڈ جانی، او متھے لگن تاں شام کجا ہوندا اے، جھٹ کول کھڑوندا ای کوئی نہیں۔ سوہنی میوہ تے او دائم دا قصہ جیہڑا تسیں نا۔ اچھا۔ میاں دائم اقبال جی لکھدے نیں، سوہنی مہیوال دا بیان، اوہناں کتاب لکھی ماشاءاللہ۔ 101 میں سنیا اے، کیوں ولی اللہ دے جیہڑے نیں، او بڑا کجھ بنا سکدے نیں۔ آہندی اے سوہنی کلے گھڑے نوں چایا نا، ننان پکا چک لیا تے کچا رکھ دتا۔ تے اوتھے آکھیا، گھڑیا کچیا سنگ نہ پار چڑھیو۔ گھڑیا کچیا سنگ نہ پار چڑھیو، انج نہ اڑیا میرے نال کردو۔ تیری ٹھل تے میں تاں ٹھل پئی ساں، رہندو یار جے اج کمال کردو۔ واہ۔ ہوندا کی جے یار نوں یار ملوی، اگے رب دے توں وی سوال کردو، عالی شان پوندو بارگاہ ربے جے کٹھے اج سوہنی مہیوال کردو۔ عالی شان پوندو بارگاہ ربے جے کٹھے اج سوہنی مہیوال کردو۔ کی پتہ ہی وے میں امان کس دی، کی پتہ ہی وے میں امان کس دی، توں کوئی تے سوچ خیال کردو۔ دائم کچا کی منیاد تیری اے، اگے شوہ کی شودیا ڈھال کردو۔ میاں دائم اقبال لکھدے نیں بھئی اجے توں وی کچا ای ایں۔ ایہہ بندہ آپدے تے لا لوے، او وی انسان ای آ، اللہ دے بندے سن۔ ہاں۔ اگے جناب کی لکھدے نیں، گھڑا آہندا اے سوہنی نوں، جے میں کچا بڑدیو توں پکی، مینوں گلے دے نال لگاندیو ای نہ۔ کیا بات۔ جے توں الٹ کرلاونا کوکڑا سی، او پیر وچ چناں دے مڈھوں پاندیو ای نہ۔ واہ۔ پچھاں پرت کناریوں جاونا سی، وچکار آ گھبراندیو ای نہ۔ ایہو حوصلہ سی جے کر کے سوہنیے نی مڈھوں پارلے دیس نوں جاندیو ای۔ واہ جی واہ، واہ جی واہ، واہ جی واہ۔ ایہو حوصلہ سی جے کر کے سوہنیے نی مڈھوں پارلے دیس نوں جاندیو ای نہ۔ دائم یار دے نال پریت لا کے او دا دشمناں دے اڑیے کھاندیو ای نہ۔ واہ، واہ۔ اگے کی لکھدی اے؟ آہندا گھڑا، سوہنی گھڑے نوں، پیا واہ نمانی دا نال تیرے، پیا واہ نمانی دا نال تیرے، کی پتہ سی کچیا پلیا وے۔ او مینوں لوڑ سی یار دے ویکھنے دی، ٹھلی تدھ وانگوں میں وی ٹھلیا وے۔ واہ واہ۔ تیریاں بے وفائیاں میں ویکھ لئیاں۔ واہ واہ۔ وچ گل دے گلیا وے، ریہو کچڑا کچ کمان کرن۔ ریہو کچڑا کچ کمان کرن، تینوں کسے نہ رنگیا ای چھلیا وے۔ دائم کچا کی منڈا تیری آ، مولا پار لاسی آ بیڑا ٹھلیا۔ واہ، واہ۔ جیندی بانہہ پھڑیے اوہنوں پار کریے۔ جیندی بانہہ پھڑیے اوہنوں پار کریے، نہ کریے وچکار کچج کھڑیا۔ بوہڑ وچ بھوالیاں کھان لگی اے، اتوں پا لئی بدلاں گج کھڑیا۔ واہ جی واہ۔ مینوں سدیا یار میں جاونا سی، آئی رات معراج دی اج کھڑیا۔ جے نہ پہنچی وے سو جھوٹی میں ہو جاساں۔ جے نہ پہنچی، جے نہ پہنچی وے جھوٹی ہو جاساں، شالا رب لویں پردے کج کھڑیا۔ توں کی جاننا ہے وے پچھ لے عاشقاں تیں۔ توں کی جاننا ہے وے پچھ لے عاشقاں تیں، مکھ یار دا ویکھنا حج کھڑیا۔ چلی ورت کہیں تقدیر دا اے، مو اجے یار نہیں ویکھے رج کھڑیا۔ واہ واہ۔ 100 سال دا وی کدی ہے میرے عزیزو، میرے دوستو، 100 سال دا وی کدی انسان ہو کے اتھوں انتقال کر جاوے نا، تو اجے آہندا ہے، مالک خالق، میں دنیا دا کجھ وی نہیں ویکھیا۔ آخری مصرع کی ہے؟ پئی جاپدی گل ہن بس میری، پئی جاپدی ہن گل بس میری، ڈھول اجل دے گئے نی وج کھڑیا۔ مائی سوہنی آوے پئی سہیلیاں نال پانی بھر کے، عزت بیگ محفل دے وچ یاراں بیلیاں کول بیٹھا آ، دو گھڑے سر تے، اگے کھوہاں توں، نہراں توں، دریاواں توں مائیاں بھیݨاں پانی بھرے، ہن تاں بٹن چا دباویے، بھاویں ویہڑا بھر لویے۔ تے ویکھیا، آکھیا، سوہنی آئی تاں کر کر ہو گئی۔ اتھوں 2 کلومیٹر ہے، ہن تاں کلو بن گئے، اگے میل ہوندے آ، کہ 2.5 میل اتھوں ہے شہر گجرات، تے وٹا پھریا تے آکھے میں گھڑے توڑ دیواں۔ تے اگوں گھڑا کی آہندا ہے؟ اے میرے مالک خالق، جے آدم وی بنایا ای تے مٹی دا بنایا ہے توں۔ جے مینوں وی کاریگر بنایا تے میں وی مٹی دا۔ بلا وجہ توں مینوں بھر جاوے، کوئی تک تاں نہیں۔ تے گھڑا کلے روکیا نا کہ سوہنی رک جا۔ تے سوہنی قدم چا لائے۔ آہندا ہے کہ اٹا وٹا مار بھناں تینوں تے اپنا یار دی ٹھاک ٹھکائی۔ ڈاکٹر صاحب، میرے شفقت ویر سمجھ کے۔ آہندا اٹا وٹا مار بھناں تینوں، اپنے یار دی ٹھاک ٹھکائی، ہک توں بھارا، دوآ پانی بھارا، تریا چوڑے والی بانگاں وچ اپنا پائی۔ ہک ماراں سجیوں، او دوآ ماراں کھبے، اپنا سوہنی نوں وقت توں پائی۔ تے گھڑا کی آہندا ہے؟ اٹا وٹا مار بھنیں نہ سانوں۔ عزت بیگ، اٹا وٹا مار بھنیں نہ سانوں، اسی بڑے نہیں جوت کمائے۔ او پہلو مار کئیاں دی کھادی تے مڑ ہتھ کمیار دے آئے۔ واہ۔ پانی دے وچ رچ مچ کے اچر چک کتے سیس کٹائے، مار کھادی تھتھویاں سوسیاں دی، تاں کچا نام سدائے۔ واہ واہ۔ دھپے۔ میں صدقے میں واری۔ دھپے چھاویں رکھ کے اساں بڑے نے جوت کمائے، مار کھادی تھتھویاں سوسیاں دی، تاں کچا نام سدائے۔ آکھیا، عزت بیگ، کیویں دساں میں پکیاں؟ آکھیا، دس۔ آکھیا، ککھ نہ جڑ وچ آوی دھریا، اگ لمبو پھوک مچائے، سڑ بل کے اسی کول آئے، سوہنیا تاں تیرے ڈھاک محبوب دی تے آئے۔ کوئی تاں جھل۔ تے مڑ توں میرے نال گل کریں، مینوں بھنیں توڑ۔ لو جی۔ شفقت واری صاحب، میری نوکری تک ودھ ہے اپنی تک۔ انج چھوڑ ونجن تے ڈٹ نہیں۔ تیرے حکم تے عاصم جند دیسی، میرا خون حلالی گھٹ نہیں۔ تے جیہڑے اروں پروں نال رلائی وتنا ہے، انہاں بھیڑ اچ کڈھنا جھٹ نہیں۔ جھٹ نہیں۔ او جدا شیر دا یار شکار ہووے، کتے نال رکھیندے لٹ نہیں۔ واہ۔ ہاں جی، اکبر صاحب۔ میرے کڈھے تے پھٹیا سر دا بوٹا تے ایویں ودھ اوقات توں ہل نی۔ میرے کڈھے تے پھٹیا سر دا بوٹا تے ایویں ودھ اوقات توں ہل نہیں۔ میرے پیار دی سیجل ساویاں کیتا، تیری نسل دا ڈوگھا تل نہیں۔ دھکے لگے ہوئے ہجر دے جھکھڑاں دے، تے تیرے کانیاں سگناں تگ نہیں، تے سکے بھلر حیات اڈیندا وتنا تے آکھنا کسے مخمل نہیں۔ واہ واہ۔ کیڈے کملے ہو، وہ رب جو ہویا، جنوں عزت دیوے اوہدی مرضی۔ او عرش توں لاہ کے چا فرش وکھائے، او وی مالک دی ہے مرضی۔ بندہ لکھ عبادتاں کردا رہے، نہ کٹن تے آئے اوہدی مرضی۔ او ایہہ وی ہے کر سکدا، 16 چڑیاں توں باز مرایا، او وی مالک دی ہے مرضی۔ میں کملا ہاں، کملیاں کر بہانا۔ میں کملا ہاں، کملیاں کر بہانا۔ میری کملی گل بھلیا ہے نہیں۔ جیہڑے اج کل ڈھیر سیانے ہن، انہاں ستیاں تے وسیا ہے نہیں۔ تے ہتھ جوڑ کے عاصم منت کرینا، میری منت نوں انج سٹیا ہے نہیں۔ لٹ بیلی تے لٹ اصلے نوں کدی زندگی وچ رکھیا ہے نہیں۔ گل قتل تے دکھ، گل قتل تے دکھ بندے مرض پچیندے نیں، گلاں ترائے نیں صاف اجاڑے۔ او دکھ درد وی زندگی پی جاندے نیں، تے بھاویں ڈاکٹر آؤن کراڑے۔ واہ واہ۔ قتل وی نسل مکا چھڈدے نیں، تے شالا ہرن نہ فرد دیہاڑے۔ اس بندے دی راہ جی غیرت ہی مر جاندی، جس مرد نوں گل نہ ساڑے۔ ہائے ہائے ہائے، کیا بات ہے، کیا بات ہے، کیا بات ہے، کیا بات ہے۔ کمال ہے۔ واہ واہ۔ راہ عاصم۔ میں بجھی وطنا تیرا ایہو دل اے، تے جے دکھاں نوں جردی وتے، تن پھجدا رہوے چودھراں دے، اکھ تکن توں ڈردی وتے۔ تیری ایہو مرضی کہ ہر گیم دے وچ باجی فرد دی ہردی وتے، میتھوں کوئی نہیں او تیری بانہہ چھٹنی راجیا، بھاویں دنیا سڑدی وتے۔ اے شالا تینوں وی کہیں نال پیار ہو جاوے۔ واہ عاصم واہ۔ شالا تینوں وی کہیں نال پیار ہو جاوے، میرے وانگ پٹیندا وتیں۔ او منہ تے ماری ملک دے سامنے اوندے پیر نپیندا وتیں۔ کئی وت کائی نہ لام جناب نوں جھلے، ایں دیونیاں دیندا وتیں۔ او جدا یا ستاوی عاصم دی یا سجن ملیندا وتیں۔ واہ۔ کسے پیر دا میں تویز ہوندا، مینوں چم اکھیاں تے لایا، بند کر کے چاندی دے ڈھولے وچ مینوں گل اپنے وچ پایا۔ ہاں۔ نہ دور کرے آ سینے توں، او میرے دل دی آس بجھایا، تیری اکھی دا نور خریب آہدا، مینوں من توں ڈھول بھلایا۔ واہ، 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 واہ۔ سوہنا ہے تے سرخی، واہ، قسمت بندہ کیہڑے پاسے جاوے۔ ہک اونج سوہنا ہے تے سرخی کجلا، تے بندہ کیہڑے پاسے جاوے۔ پٹھے پیاں جدن دا ویکھیا سو تے ڈھول نوں سمجھاوے۔ اوندا حسرت نال اے مڑ مڑ تکنا، میری شرم توں اکھ جھک جاوے۔ تے جویں انور ڈھول نوں سد ماراں، میں تاں سجن ناراض ہو جاوے۔ راہگیر سے آپ نہ ہو سکیا تے تینوں بھل کے یار بلایا۔ راہگیر سے آپ نہ ہو سکیا تے تینوں بھل کے یار بلایا۔ تیں وانگوں ہا تیری شکل دا ہا، جیں سانوں یار رلایا۔ اللہ واسطے سانوں معاف چا کر، جیہڑا میں تینڈا وقت ونجایا۔ کوئی مخلص سجن حیات دا ہا تے جیں اس حد تائیں اپڑایا۔ میرے پیار دے وچ مشکوک نہ ہو، تیری اج تائیں غلط نگاہ کیتی۔ ہائے ہائے۔ تیری ہر ملاقات میں انج کیتی آ جیویں موسیٰ نال خدا کیتی۔ واہ واہ، کیا بات، کیا بات۔ نہیں فرق کیتا تیری پوجا وچ، او نہیں جگ دی کوئی پرواہ کیتی۔ ہک رب نہیں تینوں سمجھ سکیا، توں ساری رزم ادا کیتی۔ ہائے ہائے، میں تاں مجنوں ہاں، توں تاں سیاݨا ہے۔ واہ۔ میں تاں مجنوں ہاں، توں تاں سیاݨا ہے۔ کیتے وعدے یار ادا کر، سر بانہہ تے رکھ کے بانہہ نہ کپ، بانہہ بیلی نال وفا کر۔ تے تیرا آسرا اے زندگی عاصم دی، تیرا آسرا اے زندگی عاصم دی، نہ یکدم ڈھول جدا کر۔ کنڈ کجن رٹھاؤ ای قسم خدا دی، کنڈ نہ کر سجن حیا کر۔ واہ۔ یا سکھ دیاں نیندراں توں ماݨے، جیہڑے ساڈے نال جدائی دے، آپے گھلدے جلدے رہسن دے، او پھٹ کیتے ہوئے بے پرواہی دے۔ صلے ملسن مینوں عمر ساری دے، او پڑ دکھاں دی سر تے چائی دے، چپ کر کے عمر گزار لئی اے، توں لنگھ دی ڈنگ وڈیائی دے۔ ہائے ہائے ہائے۔ او پیار دی قائم مثال ونجے، رسا پیار دا ایہو جیہا وٹ چھوڑو۔ او پیار دی قائم مثال ونجے، رسا پیار دا ایہو جیہا وٹ چھوڑو، جیہڑا چھاں بنے غیر دے سر دی بیلی، او بوٹا ہی عاصم پٹ چھوڑو۔ تے جداں فصل چ رنگ تبدیل کرے، اوداں سیاݨے آہدن کٹ چھوڑو، جداں بیلی رنگ تبدیل کرے، اوداں میں آہنا اونوں سٹ چھوڑو۔ واہ، واہ بھائی، واہ بھائی۔ ٹھیک ہے۔ اکھی اکھی دے نال شرارتاں دا جداں گرم بازار ہو ویندا ہے۔ واہ واہ، واہ واہ، واہ واہ، راز صاحب، واہ۔ ہائے ہائے، جداں اکھی اکھی دے نال شرارتاں دا جداں گرم بازار ہو ویندا ہے، وت نیند نہیں رہندی اکھیاں وچ، مڑ چین قرار ہو ویندا ہے۔ دل تڑپ تڑپ کے مر ویندا ہے، دل بہوں بے قرار ہو ویندا ہے۔ جداں اینیاں مرضاں رل جاون، اوداں عاصم پیار ہو ویندا ہے۔ واہ، واہ۔ تیری ساڈی چل لڑائی کوئی نہیں، تسی تکڑے تے اسی ماڑے۔ گلاں چنگیاں مندیاں کر کر کے او بن گئے جی اندر دے ساڑے۔ ہاں۔ میں بجھی وطنا، مینوں بھل کائے نہیں، او جیہڑے دے تساں میتھے چاڑھے، او کدے کدے آصف دل رحم وی ہو گیا کر، وچ لگدے وی ہوندے نہیں ماڑے۔ بولو۔ راہ عاصم۔ ہاں جی، راہ عاصم۔ چلو جی، اے دنیا بے شک رنج ہو جاوے، سردار نوں رنج نہ ویکھاں۔ تیرے دل دے پاک مصلے تے نفرت دے ونج نہ ویکھاں۔ تے ایہو رب توں روز دعا منگنا، تینوں آپ توں انج نہ ویکھاں۔ میں بے شک عاصم روندا رہیں، تیری اکھ اچ ہنج نہ ویکھاں۔ واہ۔ گھروں ہووے جے بھکھا کنگال بندہ، پگ بادشاہ نال وٹائیے نہ۔ گھروں ہووے جے بھکھا کنگال بندہ، پگ بادشاہ نال وٹائیے نہ۔ چور کھور تے چور دا وساہ کھائیے، جوئے باز نوں کول بٹھائیے نہ۔ چور کھور تے چور دا وساہ کھائیے، جوئے باز نوں کول بٹھائیے نہ۔ بھائی ہون تے ویر ویا لئیے، ایویں ستیاں کاناں جگائیے نا، اپنی ہک دے وچ راضی ہو نہ ہوئے تے متھے نال شریکاں دے لائیے۔ ہائے، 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 ہائے۔